اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم دے اندر بیان فرمایا 22ویں پارے دی ایک آیہ مقدسہ میں عرض کیتی ہے، جس دے اندر اللہ خالق کائنات نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے خاندان دی شان و عظمت نو بیان فرمایا ہے۔ آقا علیہ السلام دے غلاموں، اے اہل سنت و جماعت دے عقیدے دی سچائی ہے کہ اسی قرآن پاک دی جیڑی بھی ایت پڑھنے ہاں، جیڑی ایت بندہ مرضی قرآن دی پڑھ لوے، اس قرآن پاک دی ایت دی تکمیل تو بعد جڑا مضمون واضح ہوندا ہے اور قاری اور سامع نو جدو اطمینان ہو جاوے اس ایت دی تکمیل تو بعد جڑا موضوع اور مفہوم جڑا نکلدا ہے، جس قرآن پاک دی ایت نو مرضی پڑھ لو، اس عقیدے دا نام ہی اہل سنت و جماعت ہے۔ اور حضور نبی کریم علیہ الصلاۃ والسلام دا اسی طرح بندہ جڑا مرضی فرمان پڑھ لوے، آپ علیہ السلام دی حدیث پاک پڑھن تو بعد جدو بندے نو اطمینان ہوئے، تسلی ہو گئی کہ حضور علیہ السلام دا اے میں فرمان پڑھا ہے، اطمینان تو بعد جڑا عقیدہ واضح ہوئے گا، اس عقیدے دا نام اہل سنت و جماعت ہے۔ اور اسی طرح میرے کریم آقا علیہ السلام دے غلاموں، اللہ دے محبوب علیہ السلام دے ہر صحابی دی شان و عظمت نو پڑھ لو۔ توجہ ہے جناب میری طرف، اللہ دے محبوب علیہ السلام دے ہر صحابی دی فضیلت نو پڑھو، عظمت نو، کمالات نو، ہر صحابی دی عظمت، ہر تابعی دی، ہر اہل بیت اطہار دی، جس نو جو کمال، جو شرف، جو فضیلت ملی ہے، اللہ نے حضور علیہ الصلاۃ والسلام دے تصدق دے نال ہی عطا فرمائی ہے۔ اے اہل سنت و جماعت دا ساڈا معیار ہے۔ اسی جدوں بھی کسے نو مننے ہاں نا، جس نو بھی اسی مننے ہاں، حضور علیہ الصلاۃ والسلام دی وجہ دے نال مننے ہاں۔ ساڈی محبت جس دے نال بھی ہے نا، سرکار دی وجہ دے نال ہے۔ اسی صحابہ کرام نو مننے ہاں حضور علیہ السلام دی وجہ دے نال، اہل بیت اطہار نو مننے ہاں حضور علیہ السلام دی وجہ دے نال، تابعین نو اسی مننے ہاں حضور علیہ السلام دی وجہ دے نال، آئمہ نو اسی مننے ہاں سرکار دی وجہ دے نال، اولیاء نو، اوتاد نو، اغواس نو، جس نو بھی الغرض اسی مننے ہاں حضور علیہ الصلاۃ والسلام دی وجہ دے نال ہی مننے ہاں۔ تو آقا علیہ السلام دے غلاموں، میرے پیارے نبی علیہ الصلاۃ والسلام دے پیارے